اور زمین دے اندر رب سونے جری خوبی رکھی سی انہیں اظہار کردے ہویا جو کچھ پانی دی حقیقت وچ سی کڈ کے تے انہیں انساناں دے سامنے ظاہر فرما چھڑے فرمایا اے زمین دی ایک قسم دوسری زمین دی قسم فرمایا او ہوندی ہے پتھریلی سخت زمین جڑی سخت زمین ہوندی ہے نا وہ پانی اپنے اندر جذب نہیں کرتی پانی اپنے اندر محفوظ کرے محفوظ کر کے پھر وچوں پھل پھول رنگا رنگ دے اناج کڈھے ایسا نہیں ہوندا مگر یہ ہے وہ پانی نو قابو ضرور کر لیندی ہے پانی رہندا آدھی او اسی ہی حالت پانی جو ہے نا وہ اسی حالت رہندا ہے پانی پانی رہندا ہے ان دیاں چھپیاں ہوئی حقیقتاں وچوں ظاہر نہیں ہوندیاں مگر پھر بھی انساناں جانوراں دے کام آ جاندے یہ حضور پاک مثال دے رہے ہیں دو فرمایا بعض زمیناں انج دیاں ہوندیاں اور ریتلیاں زمیناں پانی گیا ہے جذب کر لیا اپنے اندر انہوں نے سمو لیا تو زمین ایڈی بکار تے بنجر ہوندیاں نہیں بھی دین دیا ککھ بھی منا دے من پانی انہوں نے پی جانا ہے مگر دینا انہوں ککھ بھی نہیں اگلا ویندا رہندا وی ہن کچھ اوگردی ہن کہ او شے اوگری ہور پاندا ہور پیتی جاندی نہ انہیں پانی دی حقیقت وچ چھپیاں چیزاں دتیاں نے پھل پھول دتا ہے نہ پانی نو بچایا ہے پانی میں پیتی گئی ہے نہ پھل پھول دتے نہ ہی پانی فرمایا یہ تین مثالاں زمیناں دی قسمہ بیان کر کے حضور نے فرمایا میں جڑی گل کرنا نا جڑے سنن والے ہیں فرمایا قیامت تک یہ تین طرح دے لوگ فرمایا میری جڑی گل ہے ہر زمانہ ہر طرح دا بندہ اندازہ کرو تو پتہ ہے کہ ذہن ہوندے مختلف دماغ مختلف ہوندے حضور دی گل ہر دماغ واسطے ہر ذہن واسطے ہر زمانے واسطے سونیو فرمایا ایویں جڑے سنن والے بندے نے نا سنن والے بندے فرمایا کئی تے ہوندے نے مولا مشکل کشا وانگو امام اعظم ابو حنیفہ وانگو پاک ذہن دے لوگ زرخیز زمین فصل آور زمین وانگو بس حضور دی گل سندے جاندے نے اویں اپنی زندگی انو سوار دے جاندے نے جننے مسئلے ہیں نا انہاں دا حل حضور دے فرمان دی روشنی دے اندر کٹ دے جاندے ویکھو نا میں جناب واسطے گل کر رہا ہاں کہ میں جڑیاں اگے گلاں چار پیش کراں گا نا تساں اس نو بڑے ہی توجہ نال سننا ہے لفظ تھوڑے ہون کے پر معنی بڑا وسیع ہونا بڑا ہی وسیع ہونا ہے انہوں جویں پھیلاؤ گے پھیلدا جائے گا فرمایا کئی ذہن ہجدے ہوندے نے او زرخیز زمین آنگوں کہ گل سنیے اس گل دی تائے جننے مسئلے تے جننے راز رموز تے حقیقت دیاں گلاں تے حکمت دیاں گلاں تے زندگی گزارن تے اصول تے انساناں دے نفع دیاں گلاں ساریاں کٹ دے نے سمجھ کے لوگاں نو بیان کر چھوڑ دے بعض ذہن ایسے ہوندے نے انہوں نے حضور دی گل سنی حضور دی گل وچ پھر اگو جڑی تائے وچ گلاں پئیاں ہویاں نے وچارے انہاں تک پہنچن جوگے نہیں ہوندے جویں سخت زمین ہے نا سخت زمین وچاری پانی دی حقیقت وچ چھپے پھل پھول کڈن جوگی نہیں ہوندی پر سنبھال لیندی ہے چلو ہور نہ صحیح پانی نال انسان جانوراں نو فائدہ تے ہوندا رہے گا نا
ایویں لفظ سندے نے حقیقت تک باویں تے تک نہ بھی پہنچ سکنا حضور دیاں گلاں اوویں محفوظ کردے نے خود بھی عمل کردے نے لوگاں نوں بھی اگے پہنچا سنا کے عمل دی ترغیب دے چھڑدے نے تیسرا طبقہ جڑا اللہ معاف کرے حضور نے جویں فرمایا نا او بنجر زمین آنگو انہاں دے سامنے کروڑ گلاں بھی کر دو نا کروڑ گلاں بھی کر دو قرآن سناؤ حدیث سناؤ سن دے رہن گے جنواں دے نے ایدرو سنی جان گے ایدرو کٹھی جان گے فرمایا اوہی زمین ہے جی ریتلی ہوندی پانی پائی جاؤ نہ انہیں پانی سنبھال کے بندے انو دینا ہے نہ ہی انہیں وچ چھپیاں کی کتاب باہر کڑ کے تے لوگاں نو عطا فرمانی ہے ہون میں گلاں سناواں گا تانوں تے تساں اے ہے کہ اس ذہن نال اس ذوق نال بیٹھنا ہے کہ اللہ تعالیٰ سانو پہلی قسم میں جو بناوے یا کم از کم دوجی قسم میں بن جائیے تیجی قسم کہ ایدرو سنیے ایدرو کٹ دئیے ساڑی زندگی دے اندر تبدیلی نہ ہوئے ساڑی زندگی دے شب و روز دے اندر او فرمان ذی شان جو ہیں اونا دا اثر تے رنگ ظاہر نہ ہوئے رب سانو تیجے طبقے وچو برن تو بچاوے آمین آکھو تے ذرا پیار نال بولو سبحان اللہ انہوں کنیاں گلہ نے چار حضور دے فرمان نے چار حضور دے فرمان جنہ دے اندر کل اخلاق عالیہ او کل آداب اسلامیہ اکٹھے کر دیتے گئے نے تے جمع کر دیتے گئے نے او میں تو پیش کرنا ہوا ایک بارہ پھر باویں مناسب سمجھو تو مٹھی آواز نہ اگر جی نہ کرے تو پھر بھی معافی ہے بولو سبحان اللہ اللہ رب العالمین جل مجدہ الکریم نے فرمایا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى رب العالمین جل مجدہ الکریم نے فرمایا ساڈا حبیب ساڈا یار اپنی خواہش نال نہیں بولنا خواہش نال نہیں بولنا بندہ کئی بار بس ایویں جی للچان واسطے بولی رکھدا ہے گلاں کی دی رکھدا ہے آدھے آپ نو لالچ لان واسطے فرمایا نبی سرور سرکار دے بارے جنا سوچیا جے مدنی تاجدار نے جو بھی گل کرنی ہوندی ہے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى میرا نبی منہ دے وچوں وہی گل کردا ہے جے میں مولا دی مرضی ہوندی ہے تے میں مولا دا حکم آ جاندا ہے ادھر وہ ایک سجنا اللہ رب العالمین جل مجدہ الکریم نے آدھے یار دی گل شریف دی اہمیت نو بیان فرمایا وہ سجنا ادھر وہ آقا نامدار دا فرمان میں سنا چکیا ہوں حضور نے فرمایا سی آدھے یار نو کہ میں جو بھی گل کرنا میں اپنی مرضی نال نہیں کرنا باویں خوشی ہوئے باویں غم ہوئے میں جو منہ وچوں لفظ بولنا میں عین حقیقت ہوندہ ہے دانائی ہوندی ہے حکمت ہوندی ہے سمجھداری ہوندی ہے آؤ سجنون چار گلنا میں جناب رنو سنا نظر دا اقرل بولو نا سبحان اللہ سجنا یہ درویخ پہلا میرے نبی علیہ السلام آپ دا فرمان شریف ہے آپ دا فرمان شریف ہے کیرا بخاری شریف تے بالکل آغاز تے ابتدا دے اندر آیا ہے بخاری شریف دے آغاز اور ابتدا دے اندر آیا ہے امام بخاری نے جدو بخاری شریف شروع فرمائی ہے غور نال میری گل نو سمجھا جائے آپ نے اتے باب بنایا ہے کیف کان بدء الوحی الی رسول اللہ حضور والوحی دا نزول کیویں ہویا ہے حضور والوحی دا نزول کیویں ہویا ہے غور نال میری گل نو سننا توجہ نال ذرا پوری طرح ادھر ادھر توجہ ہٹا کے میری گل والے توجہ پاسے توجہ فرمانا باب دا عنوان کیا ہے
عنوان دے اندر آپ نے دسیا ہے کہ میں او حدیثاں بیان کراں گا جن دے اندر حضور دی وحی دا ذکر ہوے گا، حضور دی وحی دا ذکر ہوے گا۔ اے آپ نے عنوان پایا ہے، سارے نال پالو عنوان دے بالکل نال تھلے کر کے متصل جڑی روایت بیان فرمائی ہے، فرمایا قال قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم انما الاعمال بالنیات، فرمایا عملہ دا دار و مدار نیتاں تے ہوندا ہے۔ توجہ میں جڑی گل جناب انہاں نوں دسنا چاہنا، غور فرماویا جے، توجہ فرماویا جے۔ باب دا عنوان کیا ہے؟ باب دا عنوان وحی دے بارے حدیثاں ہون گیاں، وحی دے بارے حدیثاں ہون گیاں، پر جڑی پہلی حدیث آپ نے ذکر کیتی ہے، پہلی حدیث ذکر کیتی ہے، اون دے اندر آپ نے وحی دا ذکر نہیں کیتا۔ میں پوری روایت پڑھ دینا وا انما الاعمال بالنیات ولکل امرئ ما نوى فمن كانت هجرته الى الله ورسوله فهجرته الى الله ورسوله ومن كانت هجرته الى دنيا يصيبها او امرأة ينكحها فهجرته الى ما هاجر اليه۔ توجہ ہے سجنہ در ذوق نال بولو نا سبحان اللہ۔ بڑے ذوق نال بڑی پیاری گل ہے، غور نال سنیا جے۔ ہن سوال پیدا ہوندا ہے، حالانکہ محدثین کرام دا اصول ہے جڑی حدیث بھی انہاں نے اوتے عنوان قائم کیتا ہے، جڑی تھلے حدیث ذکر کرنی ہے اس عنوان دے مطابق ضرور ہوندی ہے، مناسب ضرور ہوندی ہے۔ سوال پیدا ہوندا ہے، امام بخاری رحمت اللہ تعالی علیہ آپ نے اوتے عنوان پایا ہے کہ میں حضور دیاں حدیثاں او بیان کراں گا جنہاں حدیثاں دے اندر وحی دا ذکر آیا کھڑا ہے۔ اگے آپ نے کافی ساری حدیث مبارکہ وحی دے حوالے نال ہی بیان کیتیاں نے، پر جڑی پہلو حدیث بیان کیتی ہے سوال پیدا ہوندا ہے اس دے اندر وحی دا ذکر تے نہیں آیا کھڑا، اون دے اندر تے نیت دی درستگی دا ذکر آیا کھڑا ہے، نیت سیدھا کرن دا آیا کھڑا ہے۔ رات کیا ہے ایندا عنوان دے نال جوڑ کیویں بنے گا؟ محدثین کرام نے دو گلاں لکھیاں نے، غور نال تے ذوق نال سنیا جے۔ فرمایا پہلی گل یہ ہے جوڑ تے کوئی نہیں، پر امام بخاری رحمت اللہ تعالی علیہ آپ نے حدیث پاک دا لکھی ہے کہ حدیثاں نو جمع کرنا، علم دیاں گلاں نو جمع کرنا اے بڑا بڑا کم ہے، اے بڑا عظیم کم ہے، اے بڑا ثواب دا کم ہے۔ حدیث پڑھن والیا، علم حاصل کرنا لیا آدیاں نیتاں سیدھیاں کر لے، اگر نیت سیدھی نہیں کرے گا وہ جنیاں محنتاں کوششاں کرے گا سب بیکار ہو جان گیا، اگلے جہان دے اندر تیرے واسطے بربادی دا سامان بن جان گیا۔ اگر اپنی نیت سیدھی کر لوے گا، حضور دے فرمان دے اندر اینا کمال ہے، دین دے اندر اینی عظمت ہے، ایک ایک گل تیری اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر بخشش دا سامان بھی بن جاسی، رب دی رضا بھی حاصل ہو جائے گی۔ توجہ ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ ہن جیڑا دوسرا ایتھے جواب محدثین کرام نے لکھیا ہے، توجہ فرمایا اس حدیث دا جوڑ ہے، عنوان دے نال جوڑ اے تھوڑی جی غلط قابل توجہ اگے پھر بالکل آسان گلاں آ جان گیاں۔ وہ سجنا ادھر ویکھ، فرمایا حدیث دا جوڑ اتے عنوان دے نال ہے، عنوان دے اندر وحی دا ذکر آیا کھڑا ہے۔ وحی دا معنی کیا ہوندا ہے؟ اگلے اتلے جہان دے نال جوڑ جاوے۔ وحی دا مطلب کیا ہوندا ہے؟ رب نال تعلق جڑ گیا ہے، رب نال اتصال جڑ گیا ہے، رب العالمین دے نال ایک خاص رابطہ قائم ہو گیا ہے۔ ادھروں گلاں آ رہیاں نے، ادھروں دل دماغ دے اوتے اللہ تعالیٰ دی طرفوں گلاں دا نزول ہو رہا ہے، گلاں آ رہیاں نے حکمت دیاں، دانائی دیاں۔ وحی دا معنی ہوندا ہے
اتلے جہان مالائے اعلیٰ دے نال جوڑ جوڑ جاوے اتو گلان رب دی طرفوں گلان تھلے میرے نبی نے فرمایا فمن کانت ہجرتہ الاللہ ورسول حدیث کے اندر ہجرت دا ذکر آیا ہے ہجرت ہوندی ہے دو طرح دی ایک ہجرت ہوندی ہے اللہ رسول واسطے ایک علاقہ چھوڑ کے دوسرے علاقے دے اندر چلا جانا ایک ہجرت دا معنی اے ہوندا ہے دوسرا ہجرت دا معنی میرے نبی نے خود بیان فرمایا ہجرت دا معنی اے ہے بندہ گناہ چھوڑ دے وے رب دی نافرمانی چھوڑ دے وے میرے نبی نے اشارہ دیتا ہے اگر اتلے جہان نال جوڑنا چاہنا ہے کہ تیرا دل اللہ تعالیٰ دی طرفوں فیض دا چشمہ فیض دا تالاب بن جاوے تیرے دل تے رب دی طرفوں گلان تو گناہ چھوڑ دے رب العالمین تیرے دل نو حکمت دا خزانہ بنا چھوڑے گا توجہ ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ تسا سمجھے ہو یا پتہ نہیں سمجھے اتے عنوان کیا ہے عنوان ہے وحی دیاں گلاں ہون گیاں وحی دا معنی کیا ہوندا ہے اتلے جہان نال جوڑ جاوے تھلے ذکر آیا کھڑا ہے ہجرت دا تے ہجرت دا معنی ہوندا ہے توجہ ہجرت دا معنی ایک ہوندا ہے علاقہ چھڑ دینا ایک ہوندا ہے گناہ چھوڑ دینا امام بخاری نے اشارہ دیتا ہے حضور دے وال جڑی وحی آئی ہے اون دا ذکر میں اگے کراں گا پر جے تو تیرے میرے وال وحی تے نہیں آ سکدی پر جے تو اتلے جہان نال تعلق جوڑنا چاہنا ہے تیرے دل دماغ دے تے رب دی طرفوں گلان الہام ہوئے او اللہ دی طرفوں حکمت والیاں گلاں دا نزول ہوئے پھر اپنے آپ نو گناہ تو بچا لے اپنے آپ نو گناہ تو دور کر لے رب العالمین تیرے دل نو تالاب بنا دے گا اس تالاب دے اندر یہ درویخ جڑا پانی آنا ہے او اتلے جہان دا ہوئے گا او مالا اعلیٰ دا ہوئے گا حکمت والیاں گلاں دانائی والیاں گلاں سمجھداری والیاں گلاں دنیا دے اندر زندگی گزارن دے رہنما اصول رب تیرے دل چتار دا رہے گا پر قدوں ہوئے گا وہ جس ویلے تو گناہ نو چھڑ دے گا پھر اتلے جہان دے نال تیرا تعلق جڑ جائے گا تیرا رابطہ جڑ جاوے گا وہ سجنا یہ درویخ ایت میں ایک ذوقی گل کی تھی اے عنوان دے نال جڑا حدیث تا تعلق سی اس نو بیان کیتا ہے میرے نبی نے فرمایا او میرے غلاموں جڑا نیکی دا کام بھی کرنا ہوئے ایک ہے برائی کوئی بندہ آکھے میری نیت چنگی ہے کرے برائی آکھے میری نیت چنگی ہے بکواس پہ کر دے ہاں یاد رکھ لو برائی دے اندر نیت چنگی دا کوئی دخل نہیں ہوندا وہ سجنا ادھر ویکھ ہاں جے نیکی کرنی ہوئے پھر نیتا چنگیاں کر لے وہ نیت جیڈی اچھی ہوئے گی ثواب بھی اوڈا اچھا مل جاوے گا کیوں میرے نبی نے فرمایا عملہ دا دارو مدار نیت تے ہوند نیتا تے ہوندہ ہے اگر عمل بڑا ہوئے نیت نہیں بھی ہوئے قسم خدا دی ثواب تھوڑا ملدا ہے عمل چھوٹا ہوئے نیت چنگی ہوئے نیت وڈی ہوئے قسم خدا دی کر کے آنا اجر وڈا مل جاوے گا میں مثال پہ دینا وا کوئی جا رہا ہے مکہ مدینے شریف عمرہ کرنے واسطے جا رہا ہے پر ان دے دماغ دے اندر ہے میں سیرا کراں گا میں اتھوں دے علاقہ ویکھاں گا میں کوٹھیاں ویکھاں گا میں بنگلے ویکھاں گا بڑیاں سڑکاں صاف نے بڑیاں لیٹریناں صاف نے وہ سجنا ادھر ویکھ انہوں سڑکاں صاف ہی دسنیاں نے وہ جڑا انہوں فیض در مصطفیٰ تو ملنا سی وہ نہیں ملے گا وہ سجنا انہوں دل دیا رونقاں نصیب نہیں ہون گیا وہ دن دا دل دی روحانیت نصیب نہیں ہوے گی بزرگاں لوگاں نے فرمایا ہے جدو تم مسجد وال جانا ہے نیت کیا بنا نماز پڑھنے واسطے جا رہے ہیں تیری نیت کیا ہوئے اے مولا دا گھر میں رب دا مہمان بن کے جا رہا ہوں مولا میزبان میں رب دا مہمان بندہ کسے دے بوئے تے ٹر جاوے وہ خالی نہیں موڑ دا میں رب دے بوئے تے جا رہا ہوں مہمان بن کے تے رب العالمین مینوں بھی خالی نہیں موڑے گا وہ سجنا تینوں پتہ ہے بندہ بوا کھڑکاوے آج ایک وارا دو وارا تین وارا چار وارا پنج وارا اخیر اگلے نو دروازہ کھولنا ہی پہندا ہے چڈا بھی ضدی ہوئے انہوں دروازہ کھولنا ہی پہندا ہے پاویں غصہ کرے
کرے پر اگلے نو دروازہ کھولنا ہی پیندا ہے تو رب دا دروازہ روزانہ کھڑکا کدے تے رب دروازہ کھول دے گا جدو رب دروازہ کھولے گا رب جھڑکدا نہیں رب فرماندا وا اما السائل فلا تنہر او میرے یارا تیرا دربار میرا دربار ایک وہ جرا تیرے بوئے تے آوے جھڑکنا نہیں اغناہم اللہ ورسولہ من فضلی ساڑھے کل خزانے بڑے نے ہیں میرے میں تینو عطا کیتے نے تو دنیا نو ونڈی جا پتہ لگے رب دے بوئے تے جان والا کدے خالی نہیں ہوتا او سجنوں میرے نبی دے فرمان نے دسیا ہے اپنیاں نیتاں چنگیاں کر لو جڑا نیکی دا کم کرنا ہے نیت اچھی ہونی چاہیے خیال اچھا ہونا چاہیے سوچ اچھی ہونی چاہیے رب العالمین بڑا اجر نصیب فرماؤندا ہے میں گل نو سمجھان واسطے ایک واقعہ سنانا وا جڑا بزرگاں لوگاں نے اپنیاں کتاباں دے اندر لکھیا ہے توجہ ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ و سجنا یہ درویش ایک بندہ سی کتاب پڑھتا ہے کتاب پڑھدیاں میرے نبی دا فرمان پڑھیا ہے حضور نے فرمایا رب دے راہ انج دیو کہ سجے نال دیو تے کھبے نو پتہ نہ ہوئے فرمایا ان دے نال بڑا اجر ملدا ہے ان دے نال بڑا ثواب ملدا ہے ایتھے ایک گل میں کر جاواں ان دا مطلب یہ نہیں ہے کہ جدوں کوئی ویکھ رہا ہوے تے بالکل اکا دیو ہی نہ نہیں یہ گل نہیں تساں آکھو گے کنج میں قرآن تانوں پڑھ کے سنا دینا وا توجہ ہے سجنا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ سجنا یہ درویش حضور نے کیا فرمایا پہلا حضور دا فرمان سنو میرے نبی نے فرمایا سجے ہاتھ نال دیو کھبے نو پتہ نہ ہوئے سجے نال دیو کھبے نو پتہ نہ ہوئے ان اللہ دے راہ دے اندر خرچ کرو یہ دا مطلب ہے نہیں ہے کہ جدوں لوگاں دے سامنے دیتا جاوے گا ثواب نہیں ہوئے گا نا کئی بارا انج بھی ہوندا ہے لوگاں دے سامنے دینا زیادہ ثواب دا باعث بن جاندا ہے تاکہ دوسرے نو رغبت ہو جاوے میں قرآن پڑھ دینا وا اللہ رب العالمین فرماتا الذین ينفقون اموالهم باللیل والنہار فرمایا وہ جڑے ایمان والے نے رب دے پیارے نے وہ اللہ دے راہ دے اندر آدھے مال نو خرچ کر دینے ہاں رات نو بھی کر دینے دن نو بھی کر دینے سرم علانیہ فرمایا چھپ چھپا کے بھی کر دینے کھلم کھلا بھی کر چھڑ دے توجی مایت پڑھ دینا و توجہ ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ اللہ رب العالمین فرماؤندا ہے ومن رزقناہ منا آیت شریف بالکل قرآن چاہے پریشان نہ ہویا جے اگر میں وچ سپارہ کڈن لگ پیا تے وقت لگ جانا ہے وقت تھوڑا رہ گیا میرے کول میں تاں کر کے آیت پڑھ دینا وا اطمینان رکھیا جے ومن رزقناہ منا رزقا حسنا فهو ينفق منه سرا وجهرا فرمایا جنہوں رب نے چنگا رزق دیتا ہے جنہوں رب نے سونا رزق دیتا ہے ہاں یہ درویش سونا رزق کنا دا ہوندا ہے چنگا رزق کنا دا ہوندا ہے پسندیدہ رزق کنا دا ہوندا ہے کنا دی روزی ہے جنہ دی روزی تے رب خوش ہوندا ہے فرمایا ينفق منه وہ خرچ کر دینے سرن چھپ چھپا کے جہرا کھلم کھلا خرچ کر دینے توجہ ہے سجنا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ سجنا اے درویش انہیں میرے نبی سرور سرکار دا فرمان شریف پڑھیا کہ جڑا لک لکا کے چھپ چھپا کے کہ سجے ہاتھ نال دیوے تے کھبے نو پتہ نہ ہوے رب انہوں بڑا اجر دیندا ہے بڑا ثواب دیندا ہے انہیں سنیا اس نیت نال کہ میں اپنے نبی دی گل پوری کراں حضور نے فرمایا ہے سجے نال دیوے تو کھبے نو پتہ نہ ہوے
ہنیریاں رات آئیاں انہیں واوا سارا مال چکے آئے آکے تے سڑک تے کھلو گیا کوئی آن والا آیا ہے آن والا آیا انہیں پیسے دیتے پیسے دے کے گھر آیا شکر پڑیا مولا میں سجے نال دیتا ہے تے مینو بھی پتہ نہیں لگیا کہ لین والا کون ہے میرے کھبے ہاتھ نو سجے ہاتھ نظر نہیں سی آ رہا اس حال نال میں اللہ تیرے راہ دے اندر خرچ کیتا ہے جدو سویر ہوئی دنیا دے اندر شہرہ ہویا گل پھیلی پتہ لگیا رات جنوں روپیے دیتے سن وہ تے سمانے دا چور سی یہ بڑا پریشان ہویا یار میں تنہائی دے اندر چنگی نیت دنال چھپ چھپا کے کہ میں دیواں اگلا مینوں نہ ویکھے میں انہوں نہ ویکھاں پر اگو بندہ صحیح نہیں ٹکریا بندہ غلط ٹکریا ہے وہ چور سی میرا صدقہ ضائع ہو گیا پر پٹھیاں دا کمزور نہیں سی پٹھیاں دا تکڑا سی انہیں آکھیا چلو وہ جرا گیا ضائع ہویا کوئی مسئلہ نہیں چلو آج خرچ کرنا وہاں انہیں پھر پیسہ کٹا چکے آئے آکے سڑک تے کھلو گیا ہے کوئی آن والا آیا ہنیرا بڑا سی نہ انہیں انہوں ویکھیا نہ انہیں انہوں ویکھیا تنہائی دی اندر لک لکا کے چھپ چھپا کے کھبے ہاتھ نو پتہ نہ لگیا انہیں سجے ہاتھ نال دیتا ہے گھر دے اندر واپس پہنچیا رب دا شکر ادا کی تھا نال دعاواں پکڑدا ربا ٹھیک صحیح ٹکانے تے اپڑ گیا ہوئے پر جدوں سویر ہوئی دنیا دے اندر گل دا شور آیا گل پھیلی ہاں گلاں پھیلیاں کہ فلانا بندہ سی وہ آکھدا پیا کہ میں جا رہا سا رات نو بندہ ٹکریا انہیں انہیں سارے پیسے دے دیتے نے پتہ نہیں کون سی ہاں جدوں گلاں پھیلیاں پتہ لگیا وہ جنوں راتی پیسے دیتے سن وہ تے شرابی سی پھر بیچارہ بڑا پریشان ہویا وہ عملہ ایویں میں ضائع کر بیٹھا ہوں میرا پیسہ بکار گیا چلو کچھ نہیں ہوندا اج رات دوبارہ پھر میں قسمت ازمائی کر لینا وا ہو سکتا ہے میں اپنے نبی دی گل تے عمل کر سکاں تے میرا صدقہ رب دے دربار دے اندر قبول ہوئے آ راہ دے اندر کھلوتا ہے موڑوں نے چھپ چھپا کے لک لکا کے جدو پیسے دیتے آن والا آیا انہوں کوئی پتہ نہیں کون ہے اگلے نو کوئی پتہ نہیں دین والا کون ہے انہیں جدو دے دیتے گھر پیشا مڑیا دعا کی تھی مولا صحیح ٹکانے تے پڑیا ہوئے تے قبول بھی فرما وہ جدو سویر ہوئیے دنیا دے اندر شہرہ ہویا مشہور ہوئی علاقے دے اندر گل پھیلی انہوں پتہ لگیا وہ جنہوں راتی پیسے دیتے سن وہ تے فاحشہ ثانیہ عورت سی اے سجدے نو پہ گیا تے رو کے آندہ ربا میں جو کر سکدا سا کیتا ہے لگدا ہے میرا صدقہ تیرے دربار دے اندر پیش کر دے قابل نہیں ہے روندیاں سو گیا ہے خواب دے اندر فرشتہ آیا ہے آندہ ہے او بندیا خدا دیا پریشان نہ ہو رب نے تیرا پہلی رات دا صدقہ بھی قبول کیتا ہے رب نے تیرا دوسری رات دا صدقہ بھی قبول کیتا ہے رب نے تیرا تیسری رات دا صدقہ بھی قبول کیتا ہے فرمایا صدقے دا ثواب بھی ملیا ہے پر آجڑی چنگی نیت لے کے گیا سے رب نے اس چنگی نیت دے سلے دے نال تینو انیاں برکتاں دتیاں تیرا فیض یہ نام کیتا ہے جدو پہلی رات تو صدقہ کیتا لین والا چور سی رب نے تیری چنگی نیت دی وجہ نال صدقہ بھی قبول کیتا ہے نال چور نو توبہ دی توفیق بھی دے چھوڑی ہے جدو تو چنگی نیت نال صدقہ کیتا ہے چور لین والا سی انہوں بڑا حیا آیا ہے وہ سوچی پہ گیا میں دنیا نو لٹدا پھرنا وا اے کڈا رب دا چنگا بندہ ہے اے تے تنہائیاں دے اندر ہنیریاں دے اندر لک لکا کے آ دیندا پھردا ہے میں کیوں نہ ہوے ایندے ورگا بن جاواں رب نے انہوں توبہ دی توفیق دتی ہے وہ سجنا فرمایا جڑا تو دوسری رات صدقہ کیتا سی رب نے صدقہ بھی قبول کیتا ہے تے تیری چنگی نیت سی اس نیت دے صدقے نال شرابی نو شراب تو توبہ بھی عطا فرما چھوڑی ہے تیسری رات تو صدقہ کیتا ہے تو سوچیا تیرا قبول نہیں ہویا کیوں زانیہ عورت لے گئی ہے زانیہ عورت لے گئی ہے زانیہ عورت لے گئی ہے تو سوچیا قبول نہیں ہویا پر ہویا کیا تو خالص نیت نال اللہ دے رائے خرچ کرنا آیا سے رب نے قبول بھی
فرمایا ہے پر تیرے صدقے وچ نہیں برکت سی وہ جدوں بی بی نے پڑھیا ہے فوراً اوندا دل بدلیا ہے رب نے اونوں برائی تو ہٹا کے اوندا دل حیا نال بھر چھوڑیا ہے سجنا نیتاں سیدھیاں کر لے نیت سیدھی نہیں کرے گا جڑا خرچ کرے گا وہ ثواب بھی نہیں لبے گا خرچ بھی کرے گا اوکھا بھی ہوے گا لبنا ککھ بھی نہیں اگر نیت چنگی کر لوے گا تیرے واسطے بھی نیکی ہے تیری چنگی نیت دے نال دنیا نو نفع بھی بڑا ہو جانا ہے چنگی نیت دے نال اگر روپیہ دے گا تینوں بھی ثواب لبے گا اللہ رب العالمین تیری چنگی نیت دی وجہ نال اگلے دیاں لوڑاں بھی پوریاں فرما دے گا اگلے دیاں ضرورتاں بھی پوریاں فرما دے گا سجنا ایک حضور دا فرمان ہویا نیتاں چنگیاں کر لو میرے نبی نے فرمایا جویں دی نیت ہوئے گی اوویں دا اجر مل جائے گا جویں دی نیت ہوئے گی اوویں دا ثواب مل جاوے گا اگر مخلوق واسطے خرچ کرے گا نیکی کرے گا وہ مخلوق تو تعریفاں تے چار کرا لوے گا پر تینوں رب دے دربار وچوں ککھ لبنا نہیں میں ایتھے گل کراں وہ سجنا ادھر ویکھ بندہ مخلوق واسطے کوئی کام کرے تے بڑا اوکھا ہوندا ہے بڑا اوکھا ہوندا ہے کیوں بندہ جنہ بھی چنگا کام کر لے سارے چنگا نہیں آکھدے سارے چنگا نہیں آکھدے کوئی چنگا آکھدے نے کوئی مندا آکھدے نے بندہ رب دے راہ تے دیوے نیکی کرے پر نیت دے اندر مخلوق تو تعریفاں ہون اے مینوں چنگا آکھے اے نیت ہوے بندہ ایک دو طرفوں تعریفاں سن لیندا ہے خوش ہوندا ہے دو چار برائی بیان کر دیندے نے دو چار اعتراض کر دیندے نے دل ٹوٹ جاندا ہے دل بڑا ہولا پیندا ہے تے پریشان ہو جاتا ہے اگر رب واسطے کرے گا قسم خدا دیجئے اگر کوئی زبان کھولے گا تینوں فرق نہیں پوے گا آکھے گا جس رب واسطے کیتا ہے وہی اجر دے گا وہ جویں حضرت خالد ابن ولید آپ پہلا کل افواج اسلامیہ دے سپاہ سالار حضرت فاروق اعظم نے کسے حکمت دے نال آپ نو سپاہ سالاری تے عہدے تو ہٹا کے عام فوجی بنا چھڑیا ہے کسے کافر پوچھیا او خالد ابن ولید کیا ہن بھی کافراں نال لڑائی کرے گا جہاد کرے گا پہلا سپاہ سالار سے ایڈے بڑے عہدے تے سے ہن تھلے آ گیا ہے ہن عام فوجی بن گیا ہے دس تیرا کی خیال ہے آپ رو پے فرمایا نہ میں پہلا عمر واسطے لڑدا سی نہ ہن عمر واسطے لڑنا ہے پہلا بھی رب واسطے لڑدا سی ہن بھی رب واسطے لڑنا ہے توجہ ہے نا مخلوق دی پرواہ کیتی کر انج بن جا جویں ساڈا پیر بہو بولیا ہے توجہ ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ ساڈا پیر بہو فرماندا ہے جیوندے امری او جرا نہ ہے تا ویس فقیرہ بھئیے جے کوئی دیوے وہ یارا گا یار دے پاروں سیے جے کوئی سٹے وہ یارا گدڑ کوڑا تے وانگ اروڑی رہیے
علی باہو جوں رکھے سو رہیے سجنا یہ تے حضور دا ایک فرمان سنایا ہے اگر پوری حدیث تے وضاحت کراں ڈھیر سارا وقت چاہیدا ہے میں جلدی جلدی نال ہن اگلے حضور دے فرمان پڑھنا وا اونوں ذرا دل دی تختی تے لکھ لوے آ جے او سجنا میرے آقا نامدار مدنی تاجدار دو پہلی گل فرمایا نیتاں سیدھیاں کر لوے آ جے رب دے دربار وچ وہی لبنا ہے جڑی نیت کرو گے اے پہلا فرمان حضور دا جڑا اخلاق دا او اخلاق عالیہ دا خلاصہ ہے چار گلاں اون دے وچوں پہلی گل ہو گئی دوسری گل کیڑی ہے فرمایا المسلم من سلم المسلمون من لسانه و یده فرمایا مسلمان وہ ہے میرا وہ ہے فرمایا میرے نبی نے ساڈا سچا غلام ہے فرمایا من سلم المسلمون من لسانه و یده جڑا اپنے ہتھاں نال بھی کسے نو تکلیف نہ دے اپنی زبان نال بھی کسے نو تکلیف نہ دے فرمایا وہ جڑا انج پھول بن کے جگ دے اندر رہے نہ اون دے ہتھاں نال دنیا نو تکلیف ہوے نہ اون دی زبان تے گلاں دے نال دنیا نو تکلیف ہوے اذا پہنچے ہاں فرمایا او بندہ بڑا چنگا مسلمان ہے سجنا ادھر ویکھ میرے نبی نے فرمایا من لسان ہی و یاد ہی حضور نے پہلا زبان دی گل کیتی ہے مڑ ہتھاں دی گل کیتی ہے کیوں زبان دی گل پہلا تاں کیتی کیونکہ ہتھاں نال جڑی تکلیف ہوندی ہے او تھوڑی ہے زبان نال جڑی تکلیف ہوندی ہے او زیادہ ہوندی ہے فرمایا جے میرا بننا ہی تے پھر مومنا تو زباناں نو بند کر لے بے ایمان ہے کوئی کافر ہے کوئی مرتد ہے دین دا دشمن ہے اونوں چار سنا دینیاں اونوں چار وگا دینیاں او تلم بعد ذالک زنیم حرام زادہ ہے مثلہ کمثل الکلب کتا ہے مثل الذین حملوا التوراۃ ثم لم يحملوها كمثل الحمار کھوتا ہے اولئک کالانعام بل هم اضل جانوراں نالوں بھیڑا ہے بے ایماناں واسطے انج دے لفظ بول دے نے اے تے برے نہیں چنگے نے اے مولا دی سنت ہے پر مومن بھرا ہوئے بندہ بول بھی سکدا ہوئے اون دے بارے گل بھی کر سکدا ہوئے پر وہ زبان بند کر لوے کیوں اگر میں گل کراں گے تے اونوں تکلیف ہوے گی وہ جیڑا مومن دی تکلیف دا خیال کرے رب انہوں جہنم دی تکلیف نہیں دے گا جنت دا سکھ دے چھوڑے گا توجہ ہے سجنا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ سجنا بزرگ لوگ فرماؤندے نے وہ جنہ اپنے عیباں نو ویکھنا ہوئے وہ جگ دے عیباں تو نظراں پھیر لیندے نے وہ جڑے جگ دے عیب ویکھدے نے وہ تے اپنے عیباں تو نظراں پھیر لیندے نے انہاں نو اپنے عیب نظر نہیں آوندے تے بڑا چھوٹا بندہ ہوندا ہے جڑا آدھے عیب نہ ویکھے تے جگ دے عیب ویکھے وہ سجنا ادھر ویکھ جے بندے دے اندر برائیاں ہیں تے بندیاں دے اندر خوبیاں بھی ہیں رب نے برائیاں اگر عیب رکھے نے تے خوبیاں بھی رکھیاں نے توجہ یہ درویخ اگر زبان چلاوے گا اگر زبان کھولے گا اوندا گلا کرے گا انہوں تکلیف پہنچنی ہے تے انہیں آدھا غلط کام چھڑنا بھی نہیں فائدہ کی ہوئے گا گناہ تیرے کھاتے لکھیا جائے گا اگر اگلے دا درد رکھنا ہے اگلے دا احساس رکھنا ہے کہ اندے وچ عیب نہ ہوئے اندے وچ غلط کاری نہ ہوئے اگر مہد چسکے واسطے اگلے نو ذلیل کرنے واسطے کرے گا تے وہ سجنا جرا دوجیاں نو ذلیل کرن دی کوشش کرے آپ بھی ذلیل ہو جاتا ہے کدی اپنی عزت نہیں بچا سکدا وہ سجنا یہ درویخ جے تو اوندا عیب مکانا چاہنا ہے ختم کرنا چاہنا ہے یا کلیاں اوندے نال جا کے گل کر لے اگر جے تو سمجھنا ہے میں گل کراں گا انہیں مننا نہیں تے مڑ چنگا کام اے ہے کدے کلیاں بہ کے مومن پھرا واسطے دعا کر دے انہوں فائدہ ہوئے نہ ہوئے تینوں ضرور ہو جاوے گا
سمجھ آ رہی ہے کہ کوئی نہ؟ ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ جنوں مولا نے اے نصیب کر دیتا ہے کہ کلیاں بہ کے مومن بھراواں واسطے دعاواں کردا ہے، آکھدا مولا میں بھی بڑا عیبدار تے پاپیاں، مینوں بھی معاف کر، میرے عیب بھی مکا دے۔ او فلانا میرا مسلمان بھرا ہے، اون دے اندر فلانی غلط گل ہے، اون دی وجہ نال بدنام ہوندا پھردا ہے، اون دی وجہ نال ہولا پیندا پھردا ہے، مولا مکا دے، مولا ختم کر دے۔ تینوں مینوں پتہ نہیں ایندا ثواب کنا ہے، ایندی نیکی کنی ہے۔ ایویں گلاں کر کے آدھا آپ بھی ذلیل کرانا ہے، اگلے نو بھی ذلیل کرنا ہے تے گناہ بھی خرید بیٹھنا ہے، کک فائدہ نہیں ہوندا۔ کم او کر وہ جندا دنیا وچ بھی فائدہ ہوئے، اگلے جہان وچ بھی فائدہ ہوئے۔ سمجھ آ رہی نے کہ کوئی نہ؟ ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ دوجی گل کیڑی؟ المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ، فرمایا ہتھاں نو بھی روک لے، زبان نو بھی روک لے۔ تو زبان نو روک، رب العالمین تیرے عیباں نو بھی چھپا لوے گا۔ تو مومنا دے عیب نہ کھول، کیونکہ رب العالمین ستار ذات ہے، غفار ذات ہے۔ قیامت والے دن رب نے ماواں دے نام نال پکارنا ہے۔ کیوں؟ اگر کسی دے پیو وچ رولا ہوئے گا کہ دے عیب دا پردہ کھول نہ جاوے، رب عیب لکا لیندا ہے۔ تانوں پتہ ہے رب سونا پہلی واراں بندے نو جگ دے اندر ذلیل نہیں کرواندا۔ ذلیل بندہ اودوں ہی ہوندا ہے جدوں انت چک بیٹھدا ہے، ات چکی بیٹھا ہوندا ہے، رب العالمین پھر پردہ کھولدا ہے، وگرنہ پردے پا کے رکھدا ہے۔ قسم خدا دی رب نو بڑا ہی پیارا لگدا ہے۔ رب آکھدا ہے تو میرا ہے جڑا اللہ دے بندیاں دے عیباں تے پردہ پا لیندا ہے، اللہ دے بندیاں دے عیباں نو چھپا لیندا ہے۔ دو فرمان حضور دے میں تیسرا سنا کے گل مکاواں گا، چوتھا پھر انشاءاللہ العزیز۔ میرے نبی نے فرمایا المؤمن یحب لاخیہ ما یحب لنفسہ، بڑی وڈی گل ہے۔ حضور نے فرمایا وہ جڑا مومن ہے، وہ کامل مومن ہے، آدھے بھرا واسطے بھی وہی شے پسند کرے گا۔ ڈاکٹر گلزار صاحب گل سنو، حضور دا فرمان سنا رہا ہوں۔ فرمایا جڑا مومن ہوے گا، وہ جڑا مومن ہوے گا جو انہیں آدھے واسطے پسند کرنا ہے، مومن بھرا واسطے بھی وہی پسند کرے گا۔ جیڑی شے نو آدھے واسطے چنگا نہیں سمجھدا، کدے مومن بھرا واسطے بھی چنگا نہیں سمجھے گا۔ یہ حضور دا فرمان فرمایا جے تو کامل مومن بننا ہی نا، بعد ذہن ہی دا بنا لے جیڑی شاید تینوں چنگی لگے نا تو مومن بھرا واسطے، جیڑی تینوں چنگی مندی لگے مومن بھرا واسطے بھی وہ شے پسند۔ میں ایک موٹی جی گل کرنا، بندے دی کوئی گل بیان کرنا، عیب کھولے، بندہ انہوں ٹکرے دا یار کم از کم تو ساڈے نال ایک بار گل تے کر لیندا۔ ہن اس گل وچ پھیلاؤ بڑا ہے، میں صرف ایک مثال دے رہا ہوں۔ بندہ نے یار کم از کم گل سن، تو میرے چ گل ویکھی تن مندی لگی نا، یار کم از کم تو میرے نال گل تے کر لیندا۔ بندہ تے بڑا روندا ہے، بڑا پٹدا ہے، یار تو کم از کم ساڈے نال گل کرنی گوارا نہیں کیتی یار، کم از کم گل ایک بار گل تے کر لیندا، یار ایک بار گل تے کر لیندا۔ سونے جدو آدھے واسطے پسند کرنا ہے کہ پہلے سارے نال ایک بار گل ہو جاوے، ساری گل باہر نہ نکلے، کوئی دوجا نہ سنے تے جے کوئی ادھر ادھر بیان کرے تے چنگا نہیں سمجھنا ہے تے دوجیاں واری پھر کیوں زبان کھول لینا؟ تو ہی تے کسے نال پہلا جا کے خود کان وچ گل کر لئی۔ تساں میری گل سمجھو کہ کوئی نہ سمجھے؟ بندہ جو آدھے واسطے پسند کرے، جو آدھے واسطے پسند کرے، بندے نے ایک شے چنگی نہیں لگدی، دوسرے واسطے کیوں کرنا ہے؟ بندے نے ایک شے چنگی لگدی ہے، جلیا پھر جو تینوں چنگی لگدی ہے وہی معیار دوسرے مومناں واسطے رکھ۔ میری گل تو سمجھو یا نہیں؟ آخری جملہ بول کے ختم کر رہا ہاں۔ گل وچ وسعت بڑی، بڑا وسیع معنی رکھ دی، بس اینی گل ذہن چ رکھو نا۔ کیڑی گل ہے؟ کسی دے تے تنقید کرنا، اعتراض کرنا، کسی نو برا بولنا، کسی نو زبان دے نال ایذا پہنچانا، اون دی غیبت کرنا، اون دی برائی بیان کرنا، اون دی حد کی عزت کرنا، اون دی عزت نفس نو مجروح کرنا۔ بندہ اگلے نے بڑا دکھ یار
یار کم از کم میرے لیے ایک بار گل تے کر لینی چاہیے سی بندے نوں خبر پہنچے نا فلانے نے گل کی یار نہیں یار کم از کم میرے نال گل ایک بار گل تے کر لینا یار انہوں ایک بار کم از کم بندہ تحقیق تے کر لے پھر بندہ گلا کرے پھرے مگر ایک بار تحقیق تے کر لے تحقیق کر کے کم از کم میرے نال ایک بار گل مینوں دس تے لیندا تے مڑ کے بیان کردا جدوں بندہ آدھے واسطے اصول رکھدا ہے تے کم از کم اگر بندہ دوجے واسطے اے اصول اپنا لوے تو دنیا دے اندر 90% جھگڑا ختم ہو سکدا ہے اگر بندہ مکان تے آوے تے 90% جھگڑا ختم ہو سکدا ہے کس گل تے اس نقطے تے بندہ اگلے واسطے وہی شے پسند کرے جڑی شے او آدھے واسطے چاہے کھان پین دی ہوئے چاہے کسی دے اعتراض تے تنقید دی گل ہوئے بس جو آدھے واسطے پسند کر رہے وہی دوجے واسطے پسند کرے یہ تین میں حضور دے فرمان پیش کیتے نے چوتھا رہ گیا اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے اللہ تعالیٰ عمل دی توفیق نصیب فرماوے وقت بھی اینا ایک منٹ وقت بھی اینا ہو گیا کہ میں نے ہون کسی نے آخرا بھی نہیں بھی تو اگلی گل بیان کر دے خیر ہون میں پھر بیان کرنا بھی نہیں چاہتا اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے اللہ تعالیٰ عمل دی توفیق نصیب فرماوے منگل نو ایتھے شیلر تے بیان ہے تو سب پوچھو کہ کیندا نا چیز دا اگر وقت ملے گی تو تشریف لے کے آیا جے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے